تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان الى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم ده امام بخاري ده كتاب الصحيح ده آخري حديث ته آخري باب ولت دا معلوم ادا طلباء تہم علماء تہم چہ امام بخاری رحم اللہ خپل حدیث کتاب دا غیب تدا کلے دا دا انما الاعمال بالنیات نخ استلاد حدیث کی آغا حدیث ہم غریب دے او دا آخری حدیث دا ہم غریب دے فقہا محدثین پدیب ہوئی گا علماء چہ غریب حدیث ست ہوئی خ اصطلاحی غریب درا یو غریب الحدیث آگئی چغاد زوف پا زمرہ کی رازی ضعیف احادیث و زمرہ کی رازی داغن دے باز داسی چغاد غرائب پا زمرہ کی رازی دا غرائب ام نریخ غریب آگئی حدیث توئی چا داغئی سند پا ہرا ہرا زمانے کے داغی یو یو راوی تو دے لحاظ سرا دا حدیث ام غریب دے اور امنے حدیث ام غریب دے لیکن دی صحیح